مالک ہر دو سرا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ نذرانہ درود و سلام پیش کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حاضرین عزیز احتشام، اج دا جمعہ المبارک شوال المکرم دا آخری جمعہ اور گزشتہ دو جمعہ تو میں اور آپ حضرات مل کے حضرت سیدنا یوسف علیہ السلام دا تذکرہ خیر کر رہے ہیں۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق کہن دی توفیق عطا فرمائے۔ آپ حضرات جو سماعت فرما رہے ہو، اللہ تبارک و تعالیٰ مینوں تانوں سانو سارے نوں سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حاضرین عزیز احتشام، دوستو، بزرگوں، حضرت یوسف علیہ السلام مصر دے بازار دے اندر جلوہ فگن ہوئے، شاہی لباس پہنایا گیا، شاہی سواری تے سوار کر کے مصر دے اندر مالک ابن زغر نے پہلے دن دے اندر 6 لاکھ دینار حضرت یوسف علیہ السلام دی زیارت تے کمائے۔ دوسرے دن 10 لاکھ دینار یا 12 لاکھ دینار کمائے گئے۔ مالک ابن زغر حالے اسلام نہیں سی قبول کیتا، یعنی یوسف علیہ السلام دے دین ابراہیمی چ نہیں سی حالے آیا، تو اس نے سوچیا کہ میں اس بچے دی زیارت واسطے لوگوں آواز دیتی اور میں لوگوں کو اس دا معاوضہ لیا، اجرت لئی، تے 16 لاکھ یا 18 لاکھ دینار کٹھا ہو گیا 2 دن دے اندر۔ تے مالک ابن زغر دے دماغ وچ گل یہ آئی کہ اگر میں انہوں فروخت کراں تو پھر کتنا پیسہ ملے گا۔ مالک ابن زغر نے حضرت سیدنا یوسف علیہ السلام نو ویچن دا ارادہ کیتا، فروخت کرن دا ارادہ کیتا۔ تے مصر دے بازار دے اندر جتھے منڈی لگدی سی، غلام وکدے سن، اس بازار دے اندر جدو حضرت سیدنا یوسف علیہ السلام نو لے کے گیا مالک ابن زغر، اس ویلے جتنے بھی لوگ غلام لے کے بیچن واسطے آئے سن، وہ سب دے سب اپنے غلامہ سمیت حضرت یوسف علیہ السلام کو ویکھن واسطے کھڑے ہو گئے۔ سارے اپنے جڑے غلام بیچن والے سن انہوں نے ویچن والوں توجہ ہٹ گئی، سب دے سب حضرت سیدنا یوسف علیہ السلام کو ویکھن واسطے اپنا مال بیچن والا چھڈ کے تے یوسف علیہ السلام کو تکن لگ پے، تے خیال کرن لگ پے کہ ہو سکتا ہے کہ اسی جس طرح غلام خرید و فروخت کرنے ہیں، اج یہ بھی غلام فروخت ہوئے تے اسی خرید لئیے۔ تے ہر کسے دا یہی نظریہ، ہر وپاری دا یہی سوچ ہے کہ ہو سکتا ہے اگر یہ سیل کرن دا ارادہ ہوئے، اعلان کیتا جائے، فروخت کرن دا اعلان ہو جائے تو اسی اس نو خرید لئیے۔ تو سارے دے سارے تاجر جتنے سن، غلام خرید و فروخت کرن والے، وہ حضرت یوسف علیہ السلام ایک مرتبہ ویکھدے سن تے بار بار وہ سارے دے سارے اپنے غلاماں وال ویکھدے سن، تے سارے تصور کرتے سن اگر سارے غلام کٹھے کر کے اس دے بدلے دتا جائے تے پھر بھی یوسف علیہ السلام کو خریدیا جا سکتا نہیں۔ حضرت سیدنا یوسف علیہ السلام پہلے کھوٹے سکیاں دے عوض بکے۔ میں پچھلے جمعے عرض کیتا سی کہ آپ نے شیشہ ویکھیا، گمان کیتا کہ میں اتنا خوبصورت ہاں، اللہ نے مینوں اتنا حسن عطا کیتا ہے، اگر مینوں ویچیا جائے، اگر مینوں ویچیا جائے تو یوسف علیہ السلام فرماتے ہیں کہ میرے دل چ خیال آیا کہ میری کوئی قیمت ادا نہیں کر سکے گا۔ تقدیر مسکرا کے فرمایا، اے یوسف پریشان نہ ہو، تو اتنا مان کرنا پیا کہ میرے کو خرید نہیں سکے گا، ایک وقت آئے گا تینوں کھوٹے سکیاں دے عوض وکاواں گا۔ تے جدو کھوٹے سکیاں دے عوض وکے تو یوسف علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ
تھی مولا بے شک تو رحیم تو کریم ہے تو خالق مالک قادر ہے تو سب کچھ کر سکنا ہے یا اللہ میں گمان کیتا میری قیمت کوئی نہیں دے سکتا تے ہن میں تیرے کو معافی چاہواں گا کہ میں یہ گمان میں نہیں سی کرنا چاہیے تھا یا اللہ تو جویں چاہے اوویں کر سکنا ہے قدرت مسکرا کے فرمایا لے ہن تیرے اندر جڑی عاجزی آئی ہے نا ہن اس عاجزی دے عوض ویکھی تیرا مول کی لگدا ہے یوسف علیہ السلام کا اعلان ہو گیا کہ غلام بیچیا جائے گا تو لوگوں نے تاجر نے پوچھا دس کی لینے کنے پیسے لینے نہیں کنے دینار لینے نہیں تے مالک ابن زغر نے سوال پتہ کی کیتا انہیں کیا نا جی نا اے مال بکاؤ مال نہیں ہے عام بکاؤ مال نہیں جس طرح عام مال وکدا ہے مالک ابن زغر کیا لگا کہ ترازو رکھیا جائے گا میزان رکھیا جائے گا تکڑی رکھی جائے گی اس تکڑی دے ایک پاسے ایک پلڑے وچ یوسف علیہ السلام ہون گے دوسری تکڑی دے وچ سونا چاندی او دے وزن دے برابر ہوئے گا تو پھر یوسف فروخت کیتا جائے گا تو پھر تسی خرید سکو گے ہن حضرت یوسف علیہ السلام خریدن دا جدوں اعلان ہویا تو لوگ کئی وچوں اونج چھڈ کے چلے گئے کہ اسی خرید ہی نہیں سکتے اسی اینو خرید ہی نہیں سکتے اتنا مال کتوں لائیے تے حضرت زلیخا دی ڈولی جنہوں سی پالکی آنے اور پالکی گزرتی سی پئی شاہی سواری جدو شاہی سواریاں سن اس دور دے اندر پالکی بنتی سی اس رعایا دیاں عورتاں جڑیاں ہوندیاں سن اس پالکی چ جاندیاں سن زلیخا جدو اس پالکی چ بیٹھ کے اس منڈی دے وچوں دی گزر ہویا تے کنا وچ آواز پئی کہ ایڈا خوبصورت غلام ویکھدا ہے پیا تے حضرت یوسف علیہ السلام دے چہرہ انور دے اُتے زلیخا دی نظر پئی تے نظر پیندیاں ساری آپ نے آکھیا اے تے اوہی شہزادہ ہے جنوں میں خواباں وچ تکدی رہی ہاں اے تے اوہی شہزادہ ہے جنوں میں خواب وچ ویکھیا ہے دوستان محترم زلیخا نے اس سے ولی عزیز مصر نو آکھیا میں غلام خریدنا ہے اس غلام دے بدلے پوری بادشاہی بھی دیتی جائے تو میں دین واسطے تیار ہاں کیونکہ تیموس بادشاہ دی بیٹی بھی سی ابو عزیز مصر دی زوجہ بھی سی انہیں کہا جتنی بھی قیمت لگے میں اس کو خریدنا ہے کیوں اس واسطے کہ یوسف علیہ السلام دے نال پہلے ہی محبت ہو چکی سی دیوالی تو پہلے ہی ہو چکی سی تے انہیں کہا کہ یہ تے وہ شہزادہ ہے جنہوں میں لبدی پھرنی ہاں جیدے چکر دے وچ میں عزیز مصر نے لکھا کر لیا ہے تو حضرت یوسف علیہ